سمرن صاحبہ، ایہہ ٹھیک اے، اج کل بختاں دے نشے تینوں چڑھے ہوئے ہوسن۔ اوئے تساں غیراں نال رل کے روسیاں دے منصوبے گھڑے ہوئے ہوسن۔ واہ واہ۔ تے تیرے دل وچ نوٹ کے اکھیاں نوں بھاویں دشمن وڑے ہوئے ہوسن۔ اجے بھارے میریاں پیاراں دے تیرے دنداں وچ اڑے ہوئے ہوسن۔ ہائے ہائے ہائے، زوردار تاڑیاں جی۔ اچے بخت دے یار چباریاں توں دانو، او ذرا پوڑیاں لہہ کے گل کر۔ واہ واہ۔ او جتھے بہندا ایں شکوے کر بہندا ایں، میرے سامنے بہہ کے گل کر۔ واہ واہ۔ اور اللہ حسرت آپ سراندا لیسی، ہر موڑ تے کھہہ کے گل کر۔ او تینوں میں بندے اج تائیں عیش کرائی اے، اوقات وچ رہ کے گل کر۔ ہائے ہائے ہائے۔ نہیں، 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 نہیں۔ کنجوسی دی انتہا اے۔ جوڑ کے تاڑی سناؤ یار رکی آلیا۔ واہ واہ واہ، واہ واہ واہ، کیا کہنے، کیا کہنے، جیو۔ صدقے۔ دوبارہ سنو چا، لیکن اگلے اس توں چنگا نے، ہن مرضی تہاڈی۔ واہ واہ واہ، واہ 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 واہ۔ جی دوبارہ۔ اچھا جی۔ اے حاجی صاحب آہدے پئین حسرت نوں دو دوہڑیاں دا جواب دے۔ اچھا، دو دے دیو جی، اگے وی تسی جواب دیونے دے لے آئے ہو۔ میری کیہڑی غلطی اے؟ نہیں، نہیں، ٹھیک اے جی، بس سارا ماحول ٹھیک اے، پڑھو جا جی۔ کہ میں دو چار پڑھ کے نا۔ نہیں، نہیں، ہکو دوہڑا پڑھساں۔ جیہڑی تسی گل کیتی اے نا کہ اوقات وچ رہ کے گل کر، کہ گلاں اوٹ پٹانگ کریندے ہو، اج سوہنا سانول ٹھیک تاں ہو۔ او گلاں اوٹ پٹانگ کریندے ہو، اج سوہنا سانول ٹھیک تاں ہو۔ انج قدم حسرت رکھدے ہو، جیویں آئے ہوئے سجن طریق تے ہو۔ ساڈی ذات توں سمرن تھک پئے ہو یا اکے ہوئے سجن شریک دے ہو۔ اور راہ الٹے آ وکھا لونے، تساں مرد پچھے کیوں چیکدے ہو؟ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ، بہت اعلیٰ۔ تاڑی سناؤ، بلدی تے پٹرول پے گیا نے، بلدی تے پٹرول پے گیا نے۔ رکھی آلیو ہن۔ رکھی آلیو سننا ہن۔ ہن سنو بات۔ میں جاتا ہوں، میں شاعری سنیساں مرضی آلی کہ سمرن صاحبہ، ایہہ ٹھیک اے، اج کل بختاں دے نشے تینوں چڑھے ہوئے ہوسن۔ ہائے، ہائے۔ چھیڑ خانیاں۔ سمرن صاحبہ، ایہہ ٹھیک اے، اج کل بختاں دے نشے تینوں چڑھے ہوئے ہوسن۔ اوئے تساں غیراں نال رل کے روسیاں دے منصوبے گھڑے ہوئے ہوسن۔ واہ واہ۔ تے تیرے دل وچ نوٹ کے اکھیاں نوں بھاویں دشمن وڑے ہوئے ہوسن۔ اجے بھارے میریاں پیاراں دے تیرے دنداں وچ اڑے ہوئے ہوسن۔ ہائے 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 ہائے، زوردار تاڑیاں جی، زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔ سیفی، ابھی تو پارٹی شروع ہوئی۔ مینوں ایڈا کم ظرف تیں جاتا اے، تیرے راہ تے اجن وی آ بہساں۔ او مینوں ایڈا کم ظرف تیں جاتا اے، تیرے راہ تے اجن وی آ بہساں۔ ہک وار جو بھلیاں سوچ لیا ای، دھوکا روز میں سنگ دل کھا بہساں۔ گل سمرن دی کن کھول کے سن، گل سمرن دی کن کھول کے سن، تیری اج لو یاد بھلا بہساں۔ او توں ایڈا ہی حسن دا یوسف نہیں، تیری جھلک تے ہتھ کٹوا بہساں۔ ہائے، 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 ہائے۔ ہن لگی آ نا، ہن پٹرول پا کے اگ لا دیاں گے۔ اوئے ہوئے ہوئے۔ سمران، ایہہ یاد رکھ گھن۔ صبر، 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 سن کے۔ حوصلہ، حوصلہ، سن کے ہن۔ اس آکھا، توں ایڈا ہی حسن دا یوسف نہیں۔ سمرن صاحب، شہزادی، اج میں دوہڑے ہور لکھ کے گھن آیا ہوں۔ باہر رکھی آلیاں سناواں ہا۔ سمرن صاحبہ، ہن میری وی گل سنی ونج کہ چھاتی ٹیک کے لوکاں دی، پرامن جگیر تاں کوئی نہیں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ یار، میں تاں آکھاں، میں تاں اتنا چنگا مشاعرہ گھن کے آیوں۔ او بھائی ضیاء اللہ بڑا ڈاڈھا جیہا بندہ جی، میں ہن اس دے حکم مننا۔ سمرن صاحبہ، بھائی ملک امیر، بڑی مہربانی۔ اچھا جی، بھائی ریاض صاحب، دوہڑا سننا، مار کے تاڑی مارو بھائی۔ بھائی ممتاز صاحب فخر لاوا، امتیاز لاوا صاحب، مہربانی۔ لاوا صاحب، تھوڑا جیہا میں سائیڈ تے تھوائے۔ سمرن صاحبہ، کہ توں وقتی ٹیک ایں لوکاں دی، پرامن جگیر تاں کوئی نہیں۔ توں کہیں بے مثل مصور دی چھکی ہوئی تصویر تاں کوئی نہیں۔ واہ واہ۔ اور توں سوہنی ہیں، پر سوہنیاں دی، او میرا یار، اخیر تاں کوئی نہیں۔ او ہوسیں سمرن جھنگ دی شہزادی، توں جھنگ دی ہیر تاں کوئی نہیں۔ زوردار تاڑیاں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ موہڑے آلیا، سواد آیا ای، ہن تاڑی مار۔ ہائے، ہائے، ہائے۔ دو چار دوہڑے جی، میں ایسا نہ سن۔ میں تہاڈے نال وعدہ کیتا آ کہ میں دو چار دوہڑے سنیساں تے انشاءاللہ مزہ آسی۔ مہربانی بھائی جان۔ آخری دوہڑا، ناراضگی کوئی نہ سمرن شہزاد صاحبہ، تساں مرداں تے بڑے گلے کیتے ہن۔ آخری دوہڑا، او گلاں پئیاں کردیاں مرداں دا، تے میں آکھدا پیاں، چلو مرد تاں 420 ہوسن۔ دسو کون ہے 840؟ تساں جنہاں نوں وی حسن دا جام پیوایا، انہاں کدے نہیں سرت سنبھالی۔ واہ واہ۔ اور تہاڈے مکر فریب انوکھے ہوندن، او تہاڈی لٹن دی سوچ مثالی۔ اے لکھاں عاشق وچ جذبات دے آ کے جیباں کر نہیں بیٹھے خالی۔ دوہڑا، اسے دوہڑے دا جواب ہے کہ تہانوں کوئی بندہ پچھن والا تاں ہے کوئی نہ، تساں کے ودے مرد کریندے ہو۔ او تہانوں کوئی بندہ پچھن والا تاں ہے کوئی نہ، تساں کے ودے مرد کریندے ہو۔ او کئی لوڑ اے کلف لواون دی، کیوں 150 روز بھریندے ہو۔ مہربانی، تہاڈا مقصد سمرن سمجھ گئی اے۔ او تہاڈا مقصد سمرن سمجھ گئی اے، تساں چھوریاں صرف تڑیندے ہو۔ ہائے۔ او گھر جتنی سوہنی بیوی ہووے، منہ پیر ضرور مریندے ہو۔ ہائے، تاڑیاں زوردار۔ ہاں، ہاں، ہاں۔ بندا، بندا۔ اوئے۔ اوہ ہو ہو ہو۔ او ہن مہمان۔ خدا دی قسم ہے، آخری دوہڑا، انج آکھاں دنیا یاد۔ ماشاءاللہ جی، زندہ باد۔ شائقین حضرات، اگر کوئی سواد آیا تاں اختر حسرت دے ناں دیاں تالیاں ہونیاں چاہیدیاں۔ زندہ باد چیئرمین بزم حسرت ملک اختر اقبال حسرت صاحب۔